حضرت امام علی مقام حضرت امام حسین میدان کربلا دے اندر اپنے خیمے وچ رب دے قرآن دی تلاوت پہ کر دینے رب دے قرآن نو تلاوت پہ کر دینے تلاوت کردیاں جناب والا حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت ثانی زہرا فاطمہ الزہرا دی پیاری بیٹی حضرت سیدہ زینب پاک خیمے دے اندر آئیاں نے ویکھیا جناب والا بھائی رب دے قرآن دی تلاوت پہ کردائے بھائی قرآن پہ پڑھدائے حضرت سیدہ زینب پاک نے فرمایا میرے بھائیا تو مکے وچ بھی قرآن پڑھے آئے مدینے وچ بھی قرآن پڑھے آئے لیکن اے میرے بھائی اج جیڑی درد نال تو قرآن پہ پڑھدا ہے جس ذوق نال تو قرآن پہ پڑھدا ہے اے میرے بھائیاں اج تو پہلے تے اس ذوق نال قرآن دی آواز نہیں آئی ہے اس درد نال آواز نہیں آئی حضرت سیدہ زینب پاک نے حضرت امام حسین دے گلے تے پیار کیتا ہے گلے تے بوسہ دیتا ہے حضرت امام حسین نے حضرت سیدہ زینب دے ہتھاں نو چومیا ہے فرمایا بھائی میرے ہتھاں نو کیوں پہ چوم دے ہو حضرت امام حسین نے فرمایا میری ہمشیرہ لوگ براواں دیا متھیاں تے پیار کر دینے براواں دیا ہتھاں تے پیار کر دینے پر میری ہمشیرہ تو میرا گلا کیوں پہ چوم دیئے حضرت سیدہ زینب پاک نے فرمایا میرے بھائی میں نو لگدا ہے کل دا دن چڑھے گا اے گلا نال نہیں روے گا اے گلا تیرے بدن نال نہیں روے گا تاں جا کے تیرے گلے نو میں پہ چم دیاں آؤ سنیا دوستان محترم میں پہلے عرض کی تھی پڑھنا بڑا آسان ہے کہنا بڑا آسان ہے پر واہ قربان جاواں حسین تیری عظمت تو واہ قربان جاواں آپ دی عظمت تو حضرت سیدہ زینب جدو خیمے دے اندر آئیاں نے کہنا لکھندے لوگو دن ناویں دا گزر گیا اگو رات ناویں دی آئیے نکل کے اپنے خیمے وچو بی بی زینب ٹرویر دے خیمے گئی اے او جان دینے جڑے اپنی بہناں نال پیار کر دینے اے او جان دینے جنہاں نو اپنی بہن دی عزت پتہ ہوئے اے او جان دینے کہ بہناں اپنے بھراواں نال کتنا پیار کر دیاں نے بڑی توجہ چاہواں گا کہنا لکھندا دن ناویں دا گزر گیا اگو رات داویں دی آئیے نکل کے اپنے خیمے وچو بی بی زینب ٹرویر دے خیمے دن ناویں دا گزر گیا اللہ تیرے اتھرانوں قربان جاواں اللہ تیرے نہ رونے والے اتھرانوں قبول کرے جڑا امام حسین دی محبت دے اندر آ رہے نے میں دعا کر داواں اللہ تینو حسین دے غم تو علاوہ کوئی اور غم نہ دے تیری ساری زندگی حسین دے غم دے اندر گزر جاوے کہنا لکھندا دن ناویں دا گزر گیا دن ناویں دا گزر گیا اگو رات داویں دی آئیے نکل کے اپنے خیمے وچو بی بی زینب ٹرویر دے خیمے گئیے پھر جو گلاں بھین بھراہن کیتیاں ہوتے آپ خدا نو سیے پر ساری رات بی بی زینب موویر دا تقدیر رہیے تے حضرت سیدہ زینب کہندی ہونگے شالا رات محرم والے تے سین برساں دی تھیوے نہ دن چڑھے تے نہ رات مکے تے میرا ویر جدا نہ تھیوے تے شالا مرن نہ ویر کسے دے او لوکو تے نہ ہونے نہ مانیاں بھینا
بھینوں دا ویر نہ کوئے اس دنیا تو کی لے اللہ اکبر آؤ سنو ذرا 9 محرم الحرام دا دن گزرے آئے رات 10 محرم الحرام دی آئیے بہن تے بھرا گلا پہ کر دینے آج بھی بہن بھراواں نال گلا کرے جناب والا بہنانو اور کوئی نہیں چاہیے دیئے بہن ایک کو گل کر دیئے یا اللہ میرے بھائی نو سلامت رکھے پرواز سیدہ زینب تیری عظمت تو قربان جائے لوگ اپنے بھائیاں واسطے دعاواں کر دیا نے بہن سلامت میرا بھائی سلامت روے لیکن زینب نے کہ دعا کیتی ہوئے گی یا اللہ میرے بھائی دی قربانی نو قبول کر لویں رات گزر دی جا رہی ہے حضرت سیدہ زینب نے نبی کریم سرکار دو عالم دے اس نواسی نے اپنے بھائی دی طرف ویکھیں آئے محبت بری گفتگو ہوئی پیار بری گفتگو ہوئی حضرت امام حسین نے فرمایا اے زینب میرے مرن تو بعد وال نہیں جے کھولنے میرے مرن تو بعد شہید ہون تو بعد اپنے سر تے مٹیاں نہیں جے پانیاں نے حضرت امام حسین دی ہمشیرہ نے کیا میرے بھائی پریشان نہ ہوئی جس علی دا خون تیریاں رگاں وچ گردش پیا کردا ہے اس علی دا خون میریاں رگاں وچ بھی گردش پیا کردا ہے اے بھائی پریشان نہ ہوئی تیری شہادت تو بعد زینب نہیں روے گی زینب بھی حسین بن جائے گی اللہ اکبر کبیرہ دوستان محترم اللہ توڑے نا اٹھوانو قبول کرے حضرت امام علی مقام حضرت امام حسین نے خیمہ دا راؤنڈ لگایا ہے ویکھیا جناب والا کسی خیمے وچو قرآن پڑھن دی آواز آ رہی ہے کسی خیمے وچو درود پڑھن دی آواز آ رہی ہے حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو تہجد دا ویلا ہویا ہے فرمایا علی اکبر جی ابا جان فرمایا علی اکبر ذرا جا ویکھنا میدان کربلا دا حال کیے حضرت شہزاد علی اکبر آگئے ویکھیا میدان کربلا نو اچانک نگاہ اٹھیے ویکھیا ایک مائی برقع پوش خاتون جڑی میدان کربلا دی صفائی پہ کر دیے حضرت شہزاد علی اکبر نے آواز ماری جواب نہیں ملیا مڑ کے آئے ابا جی میدان کربلا تے میں ویکھ آیا ہوا حضرت امام حسین نے فرمایا میرے بیٹے کوئی منظر بھی ویکھیا جے فرمایا ابا جان ویکھیا ہے ایک برقع پوش مائی ہے جیڑی میدان کربلا دی صفائی پئی کر دی ابا جی ویکھیا میں ایک مائیے برقع پوش خاتون جیڑی میدان کربلا دی صفائی پہ کر دیئے حضرت امام علی مقام حضرت امام حسین دیاں اکھاں وچوں اتھرو آگئے فرمایا ابا جی رو کیوں رہے ہو فرمایا علی اکبر جان دائیں عورت کون ہے جیڑی میدان کربلا دی صفائی پہ کر دیئے ابا جی میں نہیں جان داواں فرمایا علی اکبر او تیری دادی میری ماں فاطمہ الزہرا ہے جیڑی میدان کربلا دی صفائی پئی کر دی ماں دے دل نرم گلابوں تے کدے نہ سین جدائی کر دین خیرات خزانے کر لین قبول گدائی